اے دل نرم مغلبا تینا کرن قبول جدائی پتا
میری ماں واسطے ہاتھ چکو. میں حدیث کا مفہوم پہ پڑھنا بابا، کسی مولوی کی گل نہیں، کسی مفتی کی محدث کی گل نہیں. حضور تسی ہاتھ چکو. حضور فرماندے نے اچھا ہاتھ چک کے کی کراں؟ فرمایا میری ماں دے ایمان واسطے دعا کر. جی بابا توجہ کری، کرتے دل نہ جملے سنی، میری ماں واسطے دعا کرو. بابا جی صحابہ کا کیسا عقیدہ سی؟ صحابہ نو پتا سی حضور نے ہاتھ چکنے نے میری ماں دا کام بن جانا. حضور نے ہاتھ چکنے نے میری ماں دا کام بن جانا. رو کے آنگنے کملی والے ہاتھ چکونا، ہاتھ چکونا. آئے ہائے بابا جملہ سنی، ہاتھ چکونا میری ماں دے ایمان واسطے دعا کر. جی میں مومن اج میری ماں بھی مومن بن جائے. اوے حاجی خان صاحب دی آواز دے صد وچوں والے اترتے دیاں جملہ سنیا جے. جدی نی گل غلام نے بولی ہے حضور نے ہاتھ چوک دے. جی بابا جی کملی والے نے ہاتھ چوک لے. میرے مصطفیٰ نے فرمایا یا اللہ ایمان دی دولت نصیب کر دے. ابو ہریرہ دی والدان ایمان دی دولت عطا کر دے. اوے ختم شریف دی محفل وچوں والو ادھر کملی والے ہاتھ چکے نے. بابا جی جنابی ابو ہریرہ نے جتیاں ہتھاں وچ پھڑ لیاں نے. ہن جملہ سنی مطلبانی ہتھاں وچ جملیاں جتیاں پھڑ گئے. بابا نبی دا غلام مدینے دی گلیاں وچ دوڑ دا اے صحابہ چھڑیاں یارو پیچھے آ جاؤ.
دی دعا بابا جی اللہ دی عزت دی قسم اس گرمیاں دی دھوپ لگی ہوے نا تے ماں پھٹیا پرانا کپڑا پتر دے اوتے دوے نا تے پتر نوں انج لگدا رب دی رحمت دی چھا میرے سر تے ہو رب دی رحمت دی چھا میرے سر تے اے دا ترجمہ میاں محمد بخش کڑی دے تاجدار کیتا میاں صاحب فرمانے نے پاپ مرے ماں دا لہجہ بابا جی اج بدل گیا ماں دا انداز بدل گیا ویکھنا چاہتے سن میں پہلا جانا یا مصطفیٰ دی دعا پہلا میرے گھر جا کے کام کر دی توجہ کرے آج ماں دی پتر صبر کر تیری ماں آئی جناب ابو ہریرہ دی اماں نے غسل کیتا ہائے ہائے توجہ کرے آج میں نہیں تھوڑا کہنا کہو سبحان اللہ جے مزہ آئے لو تو پھر بولے جی غسل کیتا نویں کپڑے پائے دروازہ کھول گیا پتر نو سینے لایا سینے لا کے فرمایا پترا مینوں دس کدھروں آیا ہے جناب ابو ہریرہ نے ہاتھ جوڑے آندے نے اماں گالی نہ دیوی میں اپنے محبوب کولوں آیا بابا جملہ سن کے چھینا ڈر جاندا ہے جدو اینی گل کیتی جناب ابو ہریرہ دی والدہ دی اکھاں وچ اتھروں آندے دریا بہ گئے رو گیا دیاں نے پترا بعد وچ کران گے جلدی کر دیر نہ لا جتے کون تو جانا ہے اج مانو ملا جا جیوا بتا جو کریا نے جناب ابو ہریرہ دی ماں نے ہاتھ جوڑے رو کے اد کر دیا نے ابو ہریرہ میرے گل وچ پٹی کا پال مینوں مجرم بنا بابا جی ماں دی دعا جڑی ہے نا ڈائریکٹ رب کول پہنچدی ہے کتے پہنچدی ہے اللہ کول ڈائریکٹ
بغیر کسی وسیلے نال بغیر کسی واسطے نال ڈائریکٹ اللہ کول پہنچ دی تے رب بھی پھر ماں دی دعا نو قبول کر ماں دی دعا نو قبول ہوں جناب ابو ہریرہ نے ماں نال لیا اما چلیے جی پتر چل میں بھی تے ویکھاں نا او کڈا سونا ہے او کڈا کریم ہے جن تیری انج دی تربیت کیتی کہ ماں کافرہ بھی ہوے پھر بھی اودے نال چنگا سلوک کرنا ہے پھر بھی اودے نال چنگا سلوک کرنا ہے بابا جی پنجابی دے شعر نہیں دے ترجمہ بیان کر کے پنجابی دا شعر آندا حوصلے اپنی سامنے لے کے آؤں جدو سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی والدہ سامنے آئی نا حضور فرماندے نے اما کلمہ پڑھو رو کے نا بابا توجہ ہاتھ جوڑ کے عرض کر دیا نے گملی والے آ کلمہ بعد وچ پڑھاں گے پہلا مینو دسو تے صحیح جو میں بول دی رہی ہاں مینو معافی مل گئی ہے مینو معافی مل گئی ہے بابا جملے سنی حضور مسکرا کے فرما دے نے ام ابو ہریرہ رو نا تینوں پتا نہیں میں کیڑیا شانا والا میں تے دشمنا دے پیرا تھلے چادر مچھا کے دسیا ہے میرے تو بڑا رحیم کوئی نہیں میرے تو بڑا کریم کوئی نہیں اے مصطفیٰ نے دسیا ہے دشمنا نال انج بول کے دسیا ہے بابا جی دشمن بھی من گئے نے کملی والے فرما نے ام ہریرہ رونا ایتھے بھی معافی ہے بابا جملہ سنی ایتھے بھی معافی ہے اوتھے بھی معافی ہے ماڈر سونا لیا تھا تنو سلامت رکھے تو جو کریا جے ایتھے بھی معافی ہے اوتھے بھی معافی ہے حضور نے فرمایا کلمہ پڑھ رو گے عرض کر دی کملی والیا کلمہ تے پڑھ لینی ہے اوتھے بخشن دا وعدہ کرانا فرمایا رونا جڑا محمد لڑ لگ گیا ہے دنیا بھی آباد ہے قبر حشر کہ جنہیں بھی مرضی بیان کر دے ٹائم ہے نا کوئی نہیں جڑا ٹائم دعا تے رکھے انشاءاللہ اس ٹائم تے دعا ہو جائے گی میرے تو بعد ماشاءاللہ جو خطیب اللہ اور میرے تو اچھا پڑھنے والے ماشاءاللہ موجود اشرف صاحب ماشاءاللہ